مولانا حمدی صاحب نے تمہیں بیدار کیتا ہے لیکن تسی سلام دا جواب بڑا ٹھلا ٹھلا دیتا، ذرا محبت نال سلام دا جواب دیو. میری تھکاوٹ لے جائے بڑا لمبا سفر کر کے آتے پھر انشاءاللہ کرنا ہے. ذرا محبت نال پیار نال سلام دا جواب دیا جائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اے جڑا ویرلی جہا پیا ہے نا بچ، یہ ذرا قریب آ جاؤ، قریب ہو کے بہو. اللہ پاک تواڈے تے اپنی خاص رحمتاں دا نزول فرمائے. ہن کئی بندے نہیں آ رہے، میں دعا کرن لگا انشاءاللہ سارے آ جان گے. اللہ جڑا میرے جنہ قریب ہو کے بوے قیامت نو اپنے نبی دی اُنہ ہی قریب کر دے. آمین کہو. آمین. تے قریب ہو کے بہو ذرا او پچھلے بھی اگے آ جاؤ، قریب آ جاؤ. اللہ پاک سب دانا اپنے دربار قبول فرمائے. اے جنہ بچیاں نے انعامات لے نے میرا بڑا دل خوش ہویا ہے. اللہ انہاں بچیاں نو قرآن دے قاری، حافظ اور عالم دین بنائے. کوئی آمین کہو. اپنے بچے لی دعا نہیں کرنی تے کن لی کرنی ہے؟ اللہ انہاں بچیاں نو قرآن دے قاری بناؤ، حافظ تے عالم دین بناؤ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سبحان اللہ. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلی آل محمد. سب پڑھو صلی اللہ. پڑھو درود پاک پڑھو صلی اللہ. اللہ مرچ برکت پائے. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. حق سچ دی کرنے یہ گل ہے یارو، جھوٹا لفظ زبان جو کڈنا نہیں، دلوں لانی یاری حضور دے نال لا کے بوٹا پیار دا وٹن جو منگنا ہے رب کولوں منگنا ہے، جو منگنا ہے رب کولوں منگنا ہے. پتہ غیر دے در تے اڈنا نہیں. دنیا رس دیے پاویں رس جاوے در رب کریم دا چھڈنا نہیں. سیانے کہندے نے جڑی ہوے خواب پیڑی اس دیے تدبیر چنگی. کئی پھل کھان دے وچ ہیں کوڑے پر ہوندے انہاں دیے تاثیر چنگی. بندیاں وچوں کئی بندے انج دے نے، بندیاں وچوں کئی بندے انج دے نے اندروں گندے تے اتوں تصویر چنگی. چنگا اس نو جان تو اے منگنی جس بندے دی ہوئے اخیر چنگی. نعرہ تکبیر. مولانا طارق بدری صاحب. نعرہ تکبیر.
دن حشر نو کوئی نہیں انشاءاللہ دو تین واری ہو رہا ہے نام یاد ہو جائے گا بھائی شاہ قدرو دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگارانو ساری امت دے گنہگارانو جہانیاں دے گنہگارانو جدو کٹ کے سینے لالے دن حشر نو اللہ جاندہ قیامت دا منظر کیسا ہوئے گا سارے نبی کہن گے ربی نفسی سارے ولی کہن گے ربی نفسی میرے نبی پاک علیہ السلام کو سارے پیغمبر جان گے سارے رسول جان گے سارے اللہ جانتا ہے مسلمان جان گے میرے نبی علیہ السلام اللہ نے رشتے سائے تھلے اتنا لمبا سجدہ کرن گے میرا اللہ کہن دوے گا میرے نبی پاک دی میرے لاڈلے دی آخری نبی سارے سجدوں چکو جو کہو گے سنیا جائے گا جو کہو گے سنیا جائے گا جو مناو گے منیا جائے گا دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گنہگارانو جہانیاں دے گنہگارانو سونے کٹ کے سینے لا لینا جدو کل نبیاں اٹھ نہ کرنی مل کے پیار نال ذرا پڑھو نبی دی محبت بولے مصطفیٰ دا سرور بولے جدو کل نبیاں اٹھ نہ کرنی جدو کل نبیاں اٹھ نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی سارے ذرا کہو اے جملہ پڑھو پیار نال جدو کل نبیاں اٹھے نہ کرنی اللہ جانتا پچھلے تو پچھلے سال جدو میں محرمہ چاہیا سا تے شان صحابہ بیان ہوئی سی تو یاد ہوئے گا مینوں تے چنگی طرح یاد ہے اللہ جانتا ہے تے تسی بڑا بول دے ہو پتہ نہیں اج اس دن بڑا بول لے اج پتہ نہیں چپ دا روزہ رکھیا ہے سارے ذرا پیار نال جدو کل نبیاں اٹھے نہ کرنی جدو کل نبیاں اٹھے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی سارے میرے پیر نے اوتھے نہیں میرے پیر ہولی ہولی بول پہنے روزہ کھول لینے ہولی ہولی اللہ جانتا ہے جدو کل نبیاں میرے آقا نو جدو کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا لوگی اڈیاں چک چک ویکھن گے لوگی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا اے شان والا کون آیا جدو پیر میرے چٹا حمد والا جدو پیر میرے چٹا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لے جدو کل نبیاں اٹھے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی جدو کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا اللہ جانتا ہے بڑا ایمان تعالیٰ کرنے والا شیر میں منیا جنت ہے بہت سونی میں منیا جنت ہے بہت سونی پر اس دن اس تے عروج حسی پر اس دن اس تے عروج حسی کس دن جس دن اس وچ میرے آقا نے جس دن اس وچ میرے مدنی نے سنے امت ڈیرا لال دن حشر سجدے کر کر کے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو
منا لینا اسے نہیں بولے اسے سارے پڑھنا ہے اللہ جانتا ہے نبی دی طرح آتما شروع بیان ہو جائے میں اللہ جانتا ہے مذہب اسلام دی مضمت تے شان تے مقام تے استقامت اس نہیں ہے میرے مصطفیٰ دی طرح شان شروع بیان کر لئیے سانو دسے عالمینا آسمانا نے ساڑھے نبی دیا اچھیاں شانا نے کھڑا کر کے کہو سبحان اللہ اپنے نبی نے اچھیاں مانتا ہے ذرا پھر کہہ دو سبحان اللہ سانو دسے عالمینا آسمانا نے ساڑھے نبی دیا اچھیاں شانا نے سارے پیار نہ پڑھو ساڑھے نبی دیا اچھیاں شانا نے ساڑھے نبی دیا اچھیاں شانا نے سب نالو سونا شہر مدینہ آوے جد نام لوگو گھر جاتا سینہ اٹھو نکلیاں سونے دیا کانا اٹھو نکلیاں سونے دیا کانا ساڑھے نبی دیا اچھیاں نے ساڑھے نبی دیا اچھیاں شانا نے میرا نبی آیا لوگو سب تو اخیر دے بڑھیا ہے میرا نبی پیروں کا پیر میرا نبی آیا لوگو سب تو اخیر دے بڑھیا ہے میرا نبی پیروں کا پیر جانا دیتیاں سب غلامان میرے نبی دیاں اچھیاں آنے میرے نبی دیاں اچھیاں نے تکبیر اللہ مصطفیٰ آن مصطفیٰ تکبیر خود عطا اللہ مدنی صاحب تسی سارا ہی زندہ بات اللہ کے اللہ دا رسول اچھی بولو اللہ دا قرآن مصطفیٰ دا فرمان ساری دنیا دے اس مذہب اسلام اندر جتنے مسلمان نے سارے ہی آؤ مسلمانوں نے کرنا چاہ رہے میری امام علی وہ کہو حسنین دینا نہ جا رہے محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا وَسُحَا دے چرے والے اللہ دیا ظلفہ والے بازار دے کاجل والے علم نشرہ دے سینے والے سراج مرین دے بکاؤ والے تاہا دے شان والے حاوین دے کنڈل والے یاسین والقرآن الحکیم دے تاج والے سونے محبوبہ فرمائے جی رب دلیل حکم آوے آؤ مسلمانوں اور کرنا چاہ رہے ہیں میں اللہ پاک کا قرآن پڑھے آئے دوسرا سپارہ سورہ البقرہ دے 108 نمبر آئے دے اللہ پاک کا قرآن کہتا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اللہ پاک کا قرآن کہتا ہے سنو ذرا دھیان اللہ پاک نے اپنے قرآن پاک کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اے ایمان والو اسلام چ پورے داخل ہو جاؤ اے ایمان والو اسلام چ پورے داخل ہو جاؤ سنو جہانیاں دے باسیو اتنا گرد آنے والے غیور مسلمان بھائیو اللہ پاک نے قرآن دے اندر اسلام والیاں ایمان والیاں آکھیا ہے اسلام چ پورے داخل ہو جاؤ اتھو پتہ کی لگاؤ سنو ذرا دھیان آؤ جہانیاں دے اندر آج بھی ایسے کئی مسلمان نے جنہاں دیاں زباناں کلمہ پڑھ دیاں نے جنہاں دیاں زباناں کلمہ پڑھ دیاں لیکن انہوں نے دل کلمہ نہیں پڑھ دے جنہاں دیاں زباناں ایمان لے کے آئیاں لیکن انہوں نے دل ایمان تو خالی نے جتھے بیٹھے ہو اتھے بیٹھے نے آنے
اور کوئی بندہ نہ اٹھے میں ذرا فکری باتیں کرنی نے چند کچھ اپنی صلاح دیاں کچھ تیری صلاح دیاں میں کراں تیرے راہ سفر کر دینے اللہ جانتا ہے صرف دین واسطے اللہ نے دے رسول دے دین تیرے تک منتقل کرن لئی تیرے تک اللہ دا دین پہنچاؤن لئی سنو ذرا دھیان نال میرے نبی نے فرمایا کئی ایسے مسلمان نے جنہاں دیاں زباناں ایمان لے کے آئیاں مگر انہاں دے دل ایمان تو خالی نے اج جنے بھی جہانیاں دے مسلمان بیٹھے نے اج ایسی جماعت دے اندر جیدہ لا کے جانا ہے کہ میں نام کلمے والا مسلمان ہوں یا میں نام نہاد مسلمان ہوں یا میں او مسلمان ہوں جس مسلمان ہوں اللہ کے دے رسول نے پسند کیتا ہے اللہ جانتا ہے سنو میرے بزرگوں ذرا دھیان نال اللہ جانتا ہے جڑے ویلے میری امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں اللہ جانتا ہے سنو ذرا دھیان نال جڑے بندے کہندے نے میں کلمے والا ہوں میں مسلمان ہوں میں دنیا دے اوتے مومن ہوں اج کنے مسلمان نے جڑے کلمہ پڑھن تو بعد کہندے نے میں مسلمان ہوں لیکن اودی بیوی بے پردہ بازار جائے وہ کہدا مسلمان ہے کنے نوجوان ایسے نے جنہاں دیاں بہناں بے پردہ بازار جان وہ کہدا مسلمان ہے جدی ماں بے پردہ سرے بازار جائے وہ کہدا مسلمان ہے جدی بیٹی بے پردہ ہو اللہ جہان دے بازار جائے یونیورسٹی جائے کالج دے اندر بے پردہ جائے وہ کہدا مسلمان ہے اج میں جانیاں دی سرزمین تے تینوں شیشہ دکھا کے جاواں گا سنو میرے بزرگوں سنو ذرا دھیان نال اج اسلام نو منیا کیویں منیا سنو اج اسلام نو اسی تے زبانی کلامی منیا اللہ جاندا ہے بلال کرنا بڑا سوکھا ہے لیکن جویں بلال نے مدینے دے اندر مکے دے اندر اسلام نو منیا ہے ایویں مرنا بڑا اوکھا ہے اسلام کرنا بڑا اوکھا ہے لوگوں اے مسجد محمدی سانو ایویں نہیں مل گئی ملک پاکستان سانو ایویں نہیں ملیا صوبہ پنجاب سانو ایویں نہیں ملیا قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں سینے دے وچ بلمہ ٹوٹیاں عزت دی اسٹینی نالو حضرہ بانو سلمہ ٹوٹیاں پھر جا کے یہ موقع بڑھیا پاکستان کو سوکھا بڑھیا لوگوں پاکستان بڑھانا مقصد بھی ہوئی سی کہ اسی مسلمان علیحدہ اپنے ملک دے اندر اپنے وطن دے اندر اللہ دی عبادت کریے ساڑیاں عورتاں پردہ کر کوئی روکے نہ کوئی ٹوکے نہ ساڑیاں عزتاں محفوظ ہو جائے ساڑا مال محفوظ ہو جائے ساڑیاں جانا محفوظ ہو جائے اللہ جانتا پاکستانیوں پنجاب دے رہن والے ہو جہانیاں دی سرزمین دے زندگی گزارنے والوں جڑا آج پاکستان دے اندر رہ کے امن دے گہوارے دے اندر رہ کے اپنے 5-6 فٹ وجود تے اسلام نافذ نہیں کر سکدا دسو کالا مسلمان ہے جس گھر دے اندر اسلام نافذ نہیں جس یونیورسٹی دے اندر اسلام نافذ نہیں آج دیکھو جاؤ سروے کرو اللہ جاندا پنجاب دے یونیورسٹی کنوں نہ حیات و خالی نظر آؤ گے یونیورسٹیاں دے اندر اسلام نظر نہیں آئے گا کالجاں چ اسلام نظر نہیں آئے گا گھراں چ اسلام نظر نہیں آئے گا سکولاں چ اسلام نظر نہیں آئے گا علامہ محمد اقبال نے آکھیا سی صبح سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دلو نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں انا للہ و انا الیہ راجعون وہ جڑا پاکستان دے اندر رہ کے جہانیاں دے اندر رہ کے پنجاب دے اندر رہ کے دین تے عمل نہ کرے سنو میرے بزرگوں سانو تے دین واسطے کٹا بھی نہیں وجیا پوچھ کلی بلال حبشی کولوں جڑے حبش چ چلے تے نوکریاں کردے امیہ دیاں ماراں کھاندے میرے نبی دے غلام بن گئے پوچھ کلی سلمان فارسی کولوں تاریخ دیاں کتاباں پڑھ سنو ذرا دھیان نال فارس تو چلے یہودیاں عیسائیاں دیاں نوکریاں کردے میرے نبی دے مرید بن گئے سنو ذرا دھیان نال پوچھو میرے سہیب رومی دی زندگی پڑھو تانوں پتہ لگے روم جو چلے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پوے جوگ صحابہ دیا جائے پر کملی والے دا زندہ اسلام رہ جائے لوگوں کراچی تک صحابہ دیا قبراں مل دیاں نے کشمیر تک صحابہ دیا قبراں مل دیاں نے سندھ تک صحابہ دیا قبراں مل دیاں نے کتنے مسلمان ہیں جہانیاں دے لوگوں صحابہ کرام نے
اپنی زندگی دے اندر ایک کوئی مقصد سمجھاؤ، میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلم، میں اسی لیے نمازی۔ سنو ذرا دھیان نال میرے بزرگوں، اج اصلاح کر کے جانی ہے، اج اسی کلمے دا قدر کرتے کہ نہیں، اج سانو اسلام نال محبت ہے کہ نہیں، اج سانو دین کنا پیارا ہے۔ بھائی طیب دی شادی دے موقع تے پروگرام ہے، اللہ جاندا اس کرتے اپنی رحمتاں وسنیاں ہی وسنیاں نے۔ اج اینے طلباء کرام فارغ ہوئے نے جنہاں قرآن سنایا ہے، انہاں تے اپنے اللہ نے اپنی رحمتاں برسانیاں ہی برسانیاں نے۔ طیب دے گھر دے اوتے اللہ دی رحمتاں وسنیاں وسنیاں۔ بھائی سیف فرمان صاحب محمدی صاحب، قاری سیف فرمان محمدی صاحب دے گھر دے اوتے اپنی اللہ نے رحمتاں دے چھاویں چھاں کرنا ہی کرنا، بارشاں پانیاں ہی پانیاں، کیونکہ انہاں نے اپنی نویں زندگی دا آغاز، اپنے بھائی دی نویں زندگی دا آغاز اللہ دے قرآن تو کیتا، مدینے والے دے فرمان تو کیتا۔ اج نوجواناں نوں کہاں گا، اپنے ویراں نوں کہاں گا، ساڈی زندگی وچ اج کتنا اسلام نظر آوندا ہے۔ علامہ محمد اقبال نے آکھیا، اب کون ہے کیا ہے بخدا یاد نہیں، اپنے اسلاف کی کوئی بھی ادا یاد نہیں، ہمیں یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں، یاد تو مسجد کی صدا یاد نہیں، بنت حبا کو نچاتے ہیں سرے محفل، کتنے سنگ دل ہیں کہ رسم حیا یاد نہیں۔ مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں ہمیں سب کچھ تو یاد ہے مگر خدا یاد نہیں۔ سنو ایتھے جنے بھی میرے ویر نوجوان آئے نے، اپنے اپنے گریبان چاکیاں دیا جو اپنے موبائلاں تے ہم مارو، تانوں انڈیا دے گانے نظر آؤں گے، انڈیا دے مجھے نظر آؤں گے، انڈیا دے فلماں دے کلپ نظر آؤں گے۔ آندے سی پاکستان کنیاں قربانیاں تو بعد ملیا، اپنے کے پاکستان کنیاں قربانیاں تو بعد ملیا۔ لوگوں لڑکیاں نے کھوواں چ چھالاں مار دتیاں، اپنی عزت بچاؤن واسطے کھوواں چ چھالاں مار دتیاں۔ جوان لڑکیاں نے اللہ جاندا ذرا سنو دھیان نال، اپنے گلے دے اندر دوپٹہ دے کے پھا لے لو، ساڈیاں عزتاں محفوظ ہو جان، ساڈیاں عزتاں با جان۔ لوگوں سنو ذرا دھیان نال، کنے بچے پاکستان جدوں بنیا یتیم ہوئے، کنیاں ماواں بے سہارا ہوئیاں، کنے نوجوان کٹے گئے، کنیاں عورتاں جوان اللہ جاندا بیوہ ہوئیاں، قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں، سینے دے وچ بلواں ٹوٹیاں، عزت نہیں اس ڈیڈی نالوں اگرا بانو سلمان ٹوٹیاں۔ پھر جا کے یہ موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا، مکہ المکرمہ دی سرزمین۔ سنو ذرا دھیان آئے، اللہ جاندا میرے نبی نے اعلان کیتا کہ اللہ وحدہ لا شریک ہے، اودے تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں۔ میرے نبی دی دعوت چلدیاں چلدیاں ابو جہل دے گھر دی چار دیواری کراس کر کے ابو جہل دے گھر پہنچی تے ابو جہل دے نام نوکر تے غلام انہاں آل یاسر والیاں نے کلمہ پڑھ لیا، سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں۔ جڑے ویلے کلمہ پڑھ کے آل یاسر دے لوگ مسلمان ہوئے تے ابو جہل نوں پتہ لگیا انہاں آخری پیغمبر دا کلمہ پڑھ لیا، دین اسلام نوں مان لیا۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نوں اج تھم نال بن دتا، ایک لت ایک اٹھنا بن دتی، دوجی لت دوجے اٹھنا بن دتی۔ جہانیاں دے نوجوانوں، جہانیاں دے بزرگوں، میری ماؤں میری بہنوں ذرا دھیان نال سن لیا جے، اج امت محمدیہ دا درد تیرے سامنے رکھن واسطے آیا ہوں۔ ایک لت ایک اٹھنا بن دتی، دوجی لت دوجی اٹھنا بن دتی۔ ابو جہل کہندا سمیہ اے عورت ذات دے لوگوں، اے ظلم تے کسے بندے تے ہوے کسے مرد تے ہوے تے او برداشت نہیں کردا۔ حضرت سمیہ دی جگہ تے اپنے جسم نوں رکھ کے ویکھ، 2 منٹ واسطے اوتھے اپنا آپ رکھ کے ویکھ، تینوں لگ لا جائے گی۔ حضرت سمیہ دا جسم بنیا ہے تے ابو جہل کہندا محمد دا دین چھڑ دے، محمد دا کلمہ چھڑ دے، محمد دا کلمہ چھڑ دے، محمد دا دین چھڑ دے، نہیں تے میں نہ تو اٹھن ٹور دواں گا، تیرے جسم تو شین تقسیم ہو جائے گا، اپنی جان تو ہاتھ تو پویں گی۔ لوگو حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے او دی جان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جاوے بھویں جوگ آلے یاسر دیا جائے، پر قبری والے دا زندہ اسلام رہ جائے۔ حضرت سمیہ کہنے لگیا ظالماؤ بکواس بند کر، ایک ایک جان ہے، اگر سمیہ دی 100 جان بھی ہوگے محمد دے دین تو قربان کر لو۔ آخر اس پہ ایمان نے ابو جہل نے جلادہ رو حکم دیتا دعاؤں ٹھانو توڑ دیو،
पासियों जरा दिल दियां तख्तियां ते लेके ले जाओ दिल ते हाथ रख के जरा वाक्य सुनिया जे ध्यान नाल एक ना ऊठ एक पासे टुर पिया दूजा दूजे पासे टुर पिया हजरत सुमैया दे हाथ बंने एक ऊठ ने एक पासे जोर लगाना शुरू कीता दूजे ऊठ ने दूजे पासे जोर लगाना शुरू कीता ये अबू जाल बेईमान है हजरत सुमैया रज़ी अल्लाह तआला अन्हा दे पेट ते नेड़ा मारिया हजरत सुमैया दा जिस्म दो हिस्सियां तकसीम हो गया दो हिस्सियां दे अंदर दो टुकड़ियां दे अंदर तकसीम हो गया लोगो हाथ बन के अपील करांगा औरत दा भी बड़ा मुकाम है इस्लाम साडे तक पहुंचाउण लई औरतां भी बड़ियां कुर्बानियां दित्तियां इस्लाम दे अंदर औरत दा भी बड़ा मुकाम है औरत नूं पैर दी जुत्ती ना आख्या कर औरत नूं पैर दी जुत्ती ना समझया कर लोगो औरत मां दे रूप से फिर भी इज्जत वाली औरत बेटी दे रूप दे अंदर ते फिर भी इज्जत वाली औरत भैन दे रूप दे अंदर ते फिर भी इज्जत वाली औरत ना बीवी दे रूप दे अंदर ते फिर भी इज्जत वाली औरत बेटी दे रूप दे अंदर ते फिर भी इज्जत वाली औरत नूं पैरां दी जुत्ती ना आख्या कर अल्लाह जानदा जरा सुनो ध्यान नाल जिन्ने भी आए ने मेरे नबी अलैहिस्सलाम मदीने दे अंदर सुनो मेरे बुजुर्गो जरा ध्यान नाल अक्सर कहंदे हुंदी सी अल्लाह जानदा हज़रत खदीजा नूं मां खदीजा याद करके ऐना माओ इसलिए खदीजा मैनूं खदीजा वर्गी मिसाल नजर नहीं आउंदी लोगो सुनो जरा ध्यान नाल एक वक्त दे अंदर मेरे नबी दियां 9 बीवियां ते हज़रत आयशा सिद्दीका कहन लगियां कबली वाले सोने महबूबा 9 औरतां 9 बीवियां तुहाडियां ते तुसी खदीजा नूं याद करके क्यों रोंदे रहंदे हो मैं अपनी मावां नूं कहांगा अपनी भैणां नूं कहांगा मेरी माओ मेरी भैणों अपना किरदार इस कदर बना के जाया जे तुसी अपने खामद तो पहला दुनिया तो चलिया जाओ ते तेरा खामद तेरे कपड़ियां दे जोड़ियां वाल वेख के रोवे तेरा खामद तेरे पैरां दियां जुत्तियां वाल वेख के रोवे तेरा खामद तेरे कपड़ियां वाल वेख के रोवे तेरा खामद तेरे सामान वाल वेख के रोवे मेरे नबी रो रहे ने जहानां दा सरदार हो रहा है एक दिन हजरत दुनिया दे उत्ते नबी अलैहिस्सलाम दे घर दा दरवाजा खड़किया सुनो मेरे बुजुर्गो नबी अलैहिस्सलाम ने दरवाजा खोलिया ते नबी अलैहिस्सलाम दी हजरत जनाब खदीजा तुल कुबरा दी बहन ते नबी पाक दी साली आई है हजरत खदीजा दी बहन आई है नबी दी साली दरवाजे ते आई मेरे नबी ने दरवाजा खोलिया ते नबी रो रहे ने ते जेड़े वेले बीबी ने मेरे नबी नूं रोंदिया वेख्या फरमाया मेरे पाक मुहम्मद क्यों रो रहे हो फरमाया तुहाडी आवाज मेरी खदीजा वर्गी अज मेनू खदीजा वाला दौर याद आ गया अज मेनू खदीजा दी आवाज याद आ गई जान दिओ भैणां दी आवाज़ां भैणां नाल मिलदियां हुंदियां ने भरावां दी आवाज़ां भरावां नाल मिलदियां हुंदियां ने फरमाया मेनू खदीजा याद आ गई लोगो सुनो जरा मेरी माओ मेरी भैणों 9 बीवियां मेरे मुहम्मद दियां ते फिर भी कहंदे ने ऐना माओ इसलिए खदीजा मेनू खदीजा वर्गी मिसाल नजर नहीं आउंदी जेड़े वेले हजरत आयशा ने फरमाया जेड़े मेरे हजरत आयशा ने फरमाया कमली वालेओ तुसी क्यों याद करके रोंदे हो मेरे नबी ने फरमाया मेरी खदीजा मेरी आयशा प्यारी है तुहानू की पता हो मक्के दे अंदर जदों लोकां मैनू पागल आख्या मक्के दे अंदर जदों लोकां मैनू पत्थर मारे मक्के दे अंदर जदों लोकां मैनू मजनून आख्या मक्के दे अंदर जदों लोकां मैनू अफतर आख्या उदों खदीजा कल्ली सी ते कहंदी सी अल्लाह दे रसूल तुहानू अल्लाह कदी भी जाया नहीं करेगा तुसी यतीमां दा मावा हो यतीमां दे सिर ते हाथ फेरन वाले हो कदी भी अल्लाह तुहानू जाया नहीं करेगा मेरी माओ इस कदर अपनाओ किरदार अपना के जाया जे इस कदर अपनाओ दुनिया दे उत्ते जरा सुनो ध्यान नाल इस कदर अपना नाल किरदार चमकदार बना के जाया जे गुजरांवाला दे अंदर एक प्रोफेसर दी बीवी फौत होई वडेरी उम्र दा प्रोफेसर ते जेड़े वेले जनाजे ते बड़ा रो रहा हो लोकां पूछया वडेरी उम्र दी सी चली गई ओदा दाना पानी खत्म हो गया उम्र खत्म हो गई खा हटा के फौत हुई क्यों इना रो रहा है कहन लगा ला वाले पूछण वाले हो जदों मैं घरों आउंदा मैनू दरवाजे तक छड़ के जांदी जदों मैं घरे आउंदा बिस्मिल्लाह पढ़ के दरवाजा खोलदी और बिस्मिल्लाह पढ़ के दरवाजा खोलण वाली कोई नहीं और मैनू दरवाजे तक छड़ के आउण वाली कोई नहीं हाथ भर के अपील करांगा जहानियां दे वासियो इस औरत नू पैरां दी जुत्ती ना समझया कर औरत नू इज्जत दिया कर मां दे रूप च
تے پھر بھی عزت دیا کر بیوی دے روپ چ تے پھر بھی عزت دیا کر بہن دے روپ چ تے پھر بھی عزت دیا کر بیٹی دے روپ چ تے میں کیویں بیان کراں بیٹی دے روپ چ پھر بھی دے عزت دے اللہ جاندا میاں والی دے واقعے نے ہلاک رکھ دیتا ہوں اج دیاں وی اکھاں اشک بار نے میرے بزرگوں میاں والی دے اندر جان دے 7 دناں دی مسعود کلی فیس بک تے ایڈیاں سونیاں تصویراں ایڈی سونی پری 7 دناں دی ظالم درندے باپ نے 5 گولیاں مار کے ہلاک کر دیتی 5 گولیاں مار کے نیند دی موت سلا دیتی او ظالما کتے جا کے پڑے گا کیڑا غیر کمائی اللہ جاندا جدوں میں پورا واقعہ پڑھیا میرا کلیجہ ہل گیا جڑے ویلے دے گھر میاں والی دے ظالم باپ دے گھر بیٹی پیدا ہوئی تے کو نام کرسا لے کے آئیاں انہیں پھلی تے پتہ لگا بیٹی ہے انہیں چک کے بیٹھ تے پھر دیتی آتا پہلی میرے بیٹی نہیں چاہیے بلکہ میرے بیٹا چاہیے ظالمہ میں کیا گولیاں مارن دی کڑی لوڑ سی وہ تے ادھر ہی مر گئی ہوئے گی جدوں انہوں بابے دا پیار نہیں ملیا انہوں باپ دا پیار نہیں ملیا اللہ جاندا اگر پسند نہیں سی تے کسے نو دے دیندا ظالمہ قتل دینا کردا کتنا دنوں بعد اودی ماں وی اس صدمے نال دنیا تو چلی گئی کاش کو معصوم کلی داولا مدنی دے گھر پیدا ہو جاتی اس ظالم درندے باپ دے گھر پیدا نہ ہوندی کاش بچی داولا مدنی دی بیٹی ہوندی کاش میرے گھر پیدا ہو جاتی میں انہوں چیزاں لے آن کے دیتا ہوں انہوں کپڑے لے آن کے دیتا ہوں انہوں سینے نہ لاؤں انہوں متھا جمدا انہوں سارا تو گوسے لینا انہوں سینے نہ لا لینا لا تقرب البناتی فإنہن المحنسات الغالیات میرے نبی نے فرمایا تیاں اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت سمجھ کے گانا لا لینا اور ظالمہ مار دانا دنیا بھی گئی آخرت بھی گئی ماں بھی تنا دنہ تباہ دنیا تو چلی گئی سنو میرے بزرگوں نوجوانوں عورت کو ہر روز عزت دیا کرو عورت نہ محبت کریا کرو جیڑے ویلے عورت ذات حضرت سمیہ یہ دو حصیاں تقسیم ہویا پیائے جسم دو ٹکڑے ہوئے پہنے دنیا تو چلیاں گئیاں شہید ہو گیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون تو ایسا جسم تقسیم ہویا پیا ہے دنیا تو گئی کہ میرے نبی علیہ السلام کھولو دی لگے حضور دیا کھانوں آنسو آ گئے میرے نبی زارو خدا رون لگ پہ داڑھی ہجوانا پڑھ لگ پہ میرے نبی نے فرمایا اسبرو یا آل یاسر وابشرو بالجنہ اسبرو یا آل یاسر وابشرو بالجنہ آل یاسر والو دنیا دے دکھاں تے صبر کرے آجے اسلام کو ایڈیاں طاقتاں نہیں اسلام کو اینا پیسہ نہیں کہ جو فدیہ دے کے ٹیکس دے کے پیسے دے کے چھڑا لئے اسبرو یا آل یاسر وابشرو بالجنہ سنو میرے بزرگوں میرے نبی پکے چرو رہے نے میرے نبی دی داڑھی کھجوانا پڑھنا پئی کتنے مسلمان نے میرے نبی امت دا درد رو لے کے روئے آج کتنے مسلمان نے جڑی اپنے غریب بہن کو رشتہ منگنی جاتے آتا جوانیاں ہویاں آپے دوے گی تے لے لاگا کدی یہ سوچ کے مانگ لے کسی ہور نے بھی تے میرے گھر آن کے راج کرنا ہے کسی بغانی نے بھی تے راج کرنا ہے اگر یتیم پانچی لے گا یتیم پتیجی لے گا یتیم پانچی لے گا یتیم اللہ جان لے سنو ذرا دھیان بہن دی بیٹی لے گا اللہ جان لے یتیم نو کرنا لائے گا یتیمنی دے سر تے ہاتھ پھیرے گا روگا وچوں رو کے واللہ جس دا نام غریبی کٹ کر کے کولو لنگ جاتے ہیں رشتے دار قریبی بڑھ جاتے ہیں پرائے بھی اپنے جب کچھ پاس ہوتا ہے ٹوٹ جاتا ہے غریبی میں جو رشتہ خاص ہوتا ہے دیوار کیا گری میرے کچھے مکان کی لوگوں نے میرے گھر سے رستہ بنا لیا جنیاں بھی اکھا شکبار نے میرے بزرگوں میں روز روز کی دعا کرنی آنا میں
روز روز تینوں اللہ دا دین دسن نہیں آنا ہو سکتا میرا آخری پھیرا ہوئے پتہ نہیں پکیتے پہنچنا بھی نصیب ہونا کہ نہیں پتہ نہیں جہانیاں دا بائی پاس بھی نگنا کہ نہیں اللہ جانتا ہے پتہ نہیں کھانے وال بھی نگنا کہ نہیں ایک دن ہونی ہے اخیر بڑھ کے جاوے گا فقیر ایک دن ہونی ہے اخیر بڑھ کے جاوے گا فقیر چھٹ کے جہانیاں دی جگیر جد موت نے پھڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گواوی موت سر تے کھڑی کنے مسلمان جڑے پیسے نو ترجیح دتے نے رشتیاں دی اج قدر نہ رہی لوگوں خون سفید ہو گئے کئی باری بھتیجے دی شادی ہوے ایم پی اے دی کرسی سٹیج تے ایم این اے دی کرسی سٹیج تے وڈیرے دی کرسی سٹیج تے چاچا عام بندیاں چ رولدا پھردا ہے بھائی عام بندیاں چ رولدا پھردا ہے اونوں دسنا پیندا ہے میری کرسی نو ذرا دھیان نال کہ میں جی شادی ہودا تایا لگدا جی شادی ہودا چاچا لگدا جی شادی ہودا ماما لگدا جی شادی ہودا پھپھا لگدا پر میری ایتھے کرسی تا ہے کیونکہ میرے تے دن پاڑے نے لوکاں وچوں رو کے واللہ جہانیاں دے بس کیوں ہاتھ بن کے پیر کراں گا سب کچھ پیسے نو سانا سمجھیا کر سب کچھ مال نو نہ سمجھیا کر سب کچھ دنیا تے گڈیاں نو نہ سمجھیا کر پلاٹاں نو سب کچھ نہ سمجھیا کر پیسہ ہر چیز نہیں ہوندی انسانیت بھی کوئی چیز ہوندی ہے رشتے بھی کوئی چیز ہوندی ہے یہ پتہ ادوں لگدا ہے جدوں بڑا منہ مٹی تھلے چلے جاندے نے پوچھو لوگوں میرے کولوں اج میں اپنی مثال دس جانا ہے جہانیاں دے بس گئے میری والدہ نے تین بہناں نے جڑیاں میری خالہ دو تے ایک میری والدہ پہلی دنیا تو چلیاں گئیاں تے ایک میرا کلوتا مامو 10 جولائی نو اللہ نو پیارے ہوئے لیا تو سانو ملن واسطے آئے سنو میری ماں میری بہنوں اپنے پیراں نکی نکی گل تو ناراض نہ ہویا کرو اپنے بھراواں چھوٹی چھوٹی گل تو لڑیا نہ کرو اپنے بھراواں چھوٹی چھوٹی گل تو ایویں خفا نہ ہو جایا کر سنو میرے بزرگوں میری ماں بہنوں انہاں ماواں وال ویکھ لیا کر اونیاں بہناں بہناں وال ویکھ لیا کر جنہاں دے نال رل کے جمے کوئی نہیں یا جنہاں جوان بھی قبراں چ ٹورے نے جنہاں جوان بھراواں تے مٹی پائی ہے جڑے ویلے آئے تے 10 جولائی نو اللہ نو پیارے ہوئے میرا ایک ہی مامو تے اودی اولاد کوئی نہیں بے اولاد ہی دنیا تو گیا ہے تے دو میری خالہ پہلے ہی اللہ نو پیاریاں ہو گئیاں سائیوال سانو ملن واسطے آئے تے ایتھے اللہ نے وعدے پورے کر دیتے قاری سیف الرحمان صاحب قاری عبدالغفار مجاہد صاحب جتنے بھی علماء کرام نے میرے سر دا تاج نے جڑے میرے میں تاجرا والا تو پروگرام کر کے گھر پہنچے پونا گھنٹہ ستا ہونگا یا گھنٹہ مینوں پتہ لگا ہارٹ اٹیک ہویا تے مامو جی بھی اللہ نو پیارے ہو گئے لوگوں میں ویکھن واسطے گیا سنو ذرا دھیان نال جڑے میرے میں گھر پہنچیا ہوں سنو ذرا جناب سین دے اندر جڑے میرے میں ویکھیا منظر ساڈے ہور بھی رشتہ دار کھڑے نے میرے ماموں دے ہور بھی قریبی رشتہ دار کھڑے نے میرے ماموں دیاں بانیاں بھی کھڑیاں تے میں سوچدا جاواں کہ میں سنیا ہے جناب بھراواں نو بہناں تو علاوہ کوئی نہیں روندا بھراواں نو بھراواں تو علاوہ کوئی نہیں روندا تے اج میں منظر ویکھاں میرے ماموں دا بھرا بھی کوئی نہیں تے اولاد بھی کوئی نہیں جڑے میرے منظر ویکھیا میری والدہ تو علاوہ مینوں کوئی ماموں دی چار پائی دے لاگے روندا نظر نہ آیا اودی بہن تو علاوہ اوتھے مینوں کوئی روندا نظر نہ آیا تے مینوں شعر یاد آیا میں کیا واقعی کسی نے سچ آکھیا ہے کلا ہاتھ دھوپ نہیں ہو سکدا کلا ہاتھ دھوپ نہیں ہو سکدا سچا کھبے نو دوندا بہنا بار عطا اللہ مدنی کون کسے نوروندا ویر بہنا دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھڈیاں چھاواں باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کر ویلا باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کر ویلا ماما بان عطا مدنی اجڑ جاندا جے میلا لوکو دا سنو دھیان
نال بیگم آؤ میری بہنوں جڑے اپنے بھراواں نال ناراض جڑے اپنیاں بہناں نال ناراض صبح دا سورج نکل تو پہلا صلح کر لیا جے صبح دا سورج چڑھن تو پہلا صلح کر لیا جے جڑے ویلے میرے نبی نے ویکھیا حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ دا جسم دو حصے تقسیم ہویا پیا ہے دو ٹکڑے تقسیم ہویا پیا لوگوں میرے نبی پاک علیہ السلام رون لگ پئے جڑے ویلے اگے گئے تے حضرت رضی اللہ تعالی عنہ اج تھامنا بنیاں نے تے ابو جہل نال کہن لگا کہ کلمہ چھڑ دے نبی دا دین چھڑ دے نہیں تے گرم سی کر کے تیری اکھاں تے پھیر داں گا اکھاں تو ہاتھ تو پوے گی نبی نہیں ہو جائے گی صبح نو بازار جائی تے کسے نبی نے بندے نو ملی اونوں پوچھی جہان کیویں وس رہے تینوں دسے گا اکھاں دی کی قدر و قیمت ہے کسے نبی نے نو پوچھی سنو میرے بزرگو ذرا دھیان رکھو حضرت رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگا سالو تیری اکھاں کر دواں گا اکھاں دے اندر گرم شیخ پھیر دواں گا اکھاں تو ہاتھ تو پوے گی نبی نہیں ہو جائے گی جڑے میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھنے والی حضرت زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ جاندا ہے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والی حضرت زنیرہ نے آکھیا میں کلمہ نہیں چھڑنا سیان میرے ور رکھیا جے میں اللہ دا دین نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا ظالم تے دو اکھاں نے اگر 1000 اکھاں دی ہون تے محمد دے دین تو قربان کر دو سبحان اللہ فرمایا ظالم اگر دو نہ اے تے دو اکھاں نے اگر 1000 اکھاں وی ہون تے ایک ایک کر کے محمد دے دین تو وار دواں ایک ایک کر کے محمد دے دین تو قربان کر دواں جہانیاں دے رہنے والو جسم دے اندر سب تو نازک حصہ اکھ ہوندی ہے جسم دے اندر انسان دے جسم دے اندر سب تو نازک حصہ اکھ ہوندی ہے جدے ویلے جناب سنو ذرا دھیان نال ایک بندہ موٹر سائیکل لے کے نکلے اکھ چ مچھر پے جائے کتنے دنوں دی وس رہندی اکھ دے اندر اکھ چوڑی دا کک پے جائے اڑتے اڑتے ہوا چوں کوئی ذرہ پے جائے کتنے دن بعد دئیے تے اکھ لال رہندی ہے اکھ تے سٹ لگ جائے کتنے دن ایتھے نشان رہندا ہے نیل پیا رہندا ہے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ دی اکھ دے اندر گرم سلائی جڑے ویلے اس ظالم نے سچی اکھ پھیر دتی پانی دا ڈیلا پانی بن کے ڈیلا زمین تے بہ گیا پھر کھبی اکھ دے اندر پھیر دتی اے وی پانی دا ڈیلا پانی بن کے زمین تے بہ گیا حضرت زنیرہ دی چیخاں نکل گئیاں رون لگ پئی اکھاں چوں آنسو دی جگہ تے خون جا رہی ہے تے ظالم ہس کے کہنے لگا زنیرہ تو آندی ہے میں ایتھے پکاراں تے اللہ اوتھے سنتا ہے ایک رب نوں مانتی ہے ایتھے زمین تے پکاراں تے آسمان تے سنتا ہے میں تیری اکھاں لے لیاں اگر تیرا رب ایڈیاں طاقتاں والا ہے اگر تیرا رب ایڈیاں شاناں والا ہے اگر تیرا رب ایڈا طاقت والا ہے ایڈا جبار تے قہار ہے ایڈیاں طاقتاں والا ہے تے اپنے رب نوں کہہ میری اکھاں واپس کر حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ نے سنو میرے بزرگو اپنا چہرہ آسماناں دی طرف اٹھایا اللہ میرے اکھاں دی لوڑ نہیں جڑیاں تیرے رستے شہید ہو جان اللہ جڑیاں تیرے دین شہید ہو جان اللہ جڑیاں تیرے محبت ضائع ہو جان انہاں اکھاں دی لوڑ مینوں نہیں پر ظالم نے گولی مار دتی ہے اللہ میرے اکھاں واپس دے دے تاکہ اس کافر نوں پتہ لگ جائے اس ظالم نوں پتہ لگ جائے اس مشرک نوں پتہ لگ جائے اللہ بڑی شاناں والا ہے جہانیاں دے باسی ہو جدوں بندہ اندروں دکھی ہوئے او دے اگے رو پوے اللہ دا عرش ہل جاندا ہے ادھروں جناب بی بی رو رہی ہے آسماناں تے اللہ دا عرش ہل گیا آسماناں تو آواز آئی زنیرہ اپنی اکھاں کھول میں تینوں اکھاں دا نور دے دیتا ہے جڑے میرے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ نے نیوی پائی ہے آسماناں والے اپنی نظراں اٹھائیاں اللہ نے اکھاں دا نور دے دیتا ہے سبحان اللہ سنو میرے بزرگوں ذرا دھیان آئے جدو بندہ اللہ کو روگا ہو کے منگے اللہ کی میں دیتا ہے مولانا عبد المالک مجاہر حافظ اللہ تعالیٰ سنہری کتاب ایک سنہری حروف کتاب ہے بڑی معنی وہ دے اندر واقعہ لکھا ہے ایک بندہ جنہوں اللہ نے 6 تیاں دندیاں تے تیاں نہ نفرت کرنے والا تیاں نہ محبت نہ کرنے والا جڑے میرے ستویں بنا یہ گھر دے اندر خوشیاں ہونا لیے یہ گھر دے اندر خوشیاں ہونا لیے اپنی بیوی کو کہنے لگا اللہ والی ستویں بیٹی پیدا ہوگی میں تینوں طلاق دے دواں گا تیرے تو علیحدگی اختیار کر لواں گا عورت دیاں پیراں تھلوں زمین نکل گئی لوگوں 6 تیاں لے کے جاندی تے کدھر جاندی تیاں دی پن لے کے جاندی تے کدھر جاندی لوکاں دیاں جد اجڑ تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی
تقدیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا تیاں دیاں تقدیراں اللہ جاندا دا سنو دھیان میرے بزرگو اس بندے نے بولی مار دیتی 7ویں بیٹی پیدا ہو گئی طلاق دے داں گا ادھی رات دا ٹائم ہے عورت نے وضو کیتا اپنے گھر دی چار دیواری دے اندر ایک نکر تے مصلا بچھا لیا نفل پڑے تے ہاتھ اٹھا لے اللہ مینوں پتر دے دے اللہ مینوں 7واں پتر دے دے لوکو بندہ دکھی ہوے تے اللہ کولوں منگے تے دکھ دے اندر اللہ کولوں منگن دی چس وکھری ہے اے اللہ دا عرش ہلا دیتا ہو یاد رکھو جہانیاں دے رہنے والوں جنہیں نام سنو ذرا دھیان اللہ نے جس بندے نو دنیا تے فیصلہ پینا کر دیتا دنیا تے بھیجن دا اونے دنیا دھیان تے رہنا ہے اے دعا کر رہی ہے ادھر دے بندے نو جناب اے دے خامد نو خواب آیا اے دے جناب عورت دے خامد نو خواب آیا ستا پیا ہے خواب دے اندر کی دیکھدا پیا ہے کہ قیامت قائم ہو گئی ہے کہ اللہ نے جہنم دا فیصلہ اے دے حق دے اندر کر دیتا ہے جڑے میرے نام جہنم دا فیصلہ اس بندے دے حق دے اندر ہو گیا فرشتے لے کے جہنم دے پہلے دروازے تے گئے تے پہلے دروازے تے اے دی سب تو بڑی بیٹی کھڑی ہے اے دی پہلی بیٹی کھڑی ہے اج بازو کھلار لے فرشتے میں اپنے بابے نو جہنم چ نہیں جان دینا فرشتے میں اپنے بابے نو جہنم چ نہیں جان دینا مینوں بھی نال ہی سٹو یا پھر میرے بابے نو بھی بچا لو فرشتے تجھے دروازے تے لے کے جائے گا تجھے دروازے تے دوسری بیٹی کھڑی ہے تجھے دروازے تے لے کے گئے چوتھے تے پنجویں تے چھویں تے سب تو چھوٹی معصوم پری اج نکیا نکیا ہتھاں نو پھیلایا فرشتیو میں اپنے بابے نو جہنم چ نہیں جان دینا یا مینوں بھی اپنے ابو نال سڑ دو یا پھر میرے ابو نو بھی جہنم تو بچا لو فرشتے دے ابو نو جناب سنو ذرا دھیان اس نوجوان نو 7ویں دروازے تے لے کے گئے 7واں دروازہ کھالی ہے فرشتے دھکا دتا جے جہنم چ ڈگ پیا جڑے ویلے جہنم چ گیا تینو جاگ آئی جسم کمدا پیا ہے نہ متھے تے پسینہ ہے جسم نہ پسینے نہ شرابور بھجیا پیا ہے جسم کمدا پیا ہے فورن اٹھیا روندا روندا اپنی بیوی نو لبدا ویکھدا ہے گھر دے کونے دے اندر بیوی مصلا بچھا کے مانگ رہی اللہ مینوں 7واں پتر دے دے اللہ مینوں 7واں پتر دے دے اپنی بیوی دے پیر پھڑ لے اللہ والیے مینوں معاف کر دے اللہ والیے مینوں معاف کر دے 7واں مینوں پتر نہیں چاہیے اللہ کو 7ویں بیٹی مانگ لے لوگو جنہوں اللہ نے دنیا تے بھیجن دا فیصلہ کر لیا انہیں دنیا تے آنا ہی آنا ہے میاں والی والے واقعے دیتا رہو کوئی اپنے سر چ کھیپ آئے کوئی رام آہو بکا کرے کوئی واویلا کرے کوئی اپنا سینہ کٹے جیدہ چہرہ بیٹی دی وجہ تو بیٹی دی آمد دی وجہ تو سیاہ ہو جائے گا قیامت نو کافرانہ اٹھایا جائے گا قیامت نو مشرکانہ اٹھایا جائے گا سنو میرے بزرگوں ذرا دھیان نوجوان ہو جڑے میرے حضرت دے دینا رہو رضی اللہ تعالیٰ اکھاں میں گئیاں تے کہنے لگیاں او ظالم تو کھوئیاں سی کہ اللہ نے واپس دے دیتیاں تے ہن میں تینوں چیلنج کر رہی ہوں دوبارہ میری اکھاں نوں نقصان بھی نہیں دے سکدا کون کہتا ہے اللہ ساڈیاں دعاواں نہیں سندا کون کہتا ہے اللہ ساڈیاں التجاواں نہیں سندا صحیح البخاری پڑھن لگا میرے نبی نے فرمایا جدوں ادھی رات دا ٹائم گزر جاندا ہے اللہ آسمان دنیا تے آ جاندا ہے اللہ وعدہ دیتا ہے حال میں مستغفر حال میں مستشفر حال میں مسترذکر ہے کوئی بیمار میرے کولوں دعا منگے میں نے بیماریاں تو صحت دے دواں ہے کوئی دکھی پریشان میرے کولوں دعا کرے میں دکھ دور کر دواں ہے کوئی بے اولاد میرے کولوں دعا کرے اولاداں دے دواں اللہ پاک وعدہ دیندے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے تو کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ تکبیر حاجت تروا مشکل کشا حاجت تروا مشکل کشا نعرہ تکبیر مارا صد میں آپ سوالی نو مارا صد میں آپ سوالی نو دیوان نہ موڑا خالی نو کیوں چھڑی میرے در آلی نو مل کے پڑھ لا الہ الا اللہ رواں جاگدا میں کدے سوندا نہیں
نہیں مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ مولانا وسیم محمدی صاحب الہ آباد تو تے اینا شریف الہ آبادی صاحب دا درس سنایا ہے مولانا شریف الہ آبادی والا انداز سنایا ہے رواں جاگدا میں کدے سوندا نہیں پڑھ آیت الکرسی ایتھے قرآن پیا سی اللہ جاندا ہے اللہ پاک دا قرآن ہے سورہ البقرہ آیت الکرسی دا ترجمہ پڑھ تینوں پتہ لگے گا تیرا اللہ کنا مہربان ہے اللہ پاک فرماتے ہیں اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سینۃ جنوں دا ہاتھ کھڑا کر کے پڑے سینہ تو ولا نو اللہ نو کیوں نہ نیند آنا تے دور دی گل ہے بے نیاز نو کدی اونگ بھی نہیں آئی سبحان اللہ رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جاگدی کراں اکھ لوندا نہیں تو پھر بھی میرے بوئے آوندا نہیں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ میرے مرن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھ لا الہ تو کدی آن کے اللہ دے کے روے نا اصل آج پورا پاکستان پوری دنیا دے مسلمان کیوں پریشان ہے غربت کا شکار کیوں نہیں اس وجہ تو کہ کدی اپنا دکھ اللہ نو سنایا ہی نہیں وہ دے کے روئے نہیں ایتھے کنے بندے بیٹھے ہیں بزرگ بھی بیٹھے ہیں میرے کوئی ایک بندہ ہاتھ کھڑا کر کے دسے کہ میں اللہ کے رو کے دعا کی تھی اللہ ہی نہیں مگیائی ہے اینا بحران ہے ہر چیز دا اتنی پریشانی ہے اللہ ساری پریشانیاں دور کر کے حالات بدل دے پاکستان دے کنے بندے نے جناب یہ دعا کی تھی ہاتھ کھڑا کرو اے ویکھو ایک بزرگ نے دو تین چار بندیاں نے دعا کی تھی اے انہیں تمام مسلمان کنے بیٹھے نے اسی تے قرآن چوئے سکھیا سی کہ اپنے مشکل کشائی کروانی تے کدے کولو سارے بولو کدے کولو اپنی حاجت روائی کروانی تے کدے کولو سجدہ کرنا تے کنو مشکل کشا سمجھنا تے کنو تے اسی آج اپنے مسئلے ایم پی نو دسے ایم این نو دسے کانو گو نو دسے پٹواری نو دسے ایس ایچ او نو دسے تھانے دار نو دسے تے انہیں ساری مشکل حل کی تھی اللہ پاک دا قرآن کہندا ہے اللہ زمیناں تے آسماناں دا بادشاہ ہے جنوں چاہے جڑی دولت مندی عطا کر دے اللہ دا قرآن ہے بے نیاز نے فرمایا جنوں چاہے پتر دے دے جنوں چاہے دیاں دے دے جنوں چاہے پتر دیاں دے کے واپس لے لے جنوں چاہے کچھ بھی نہ دے بے اولاد دی دنیا تو لے دے اچھی بولو کدیاں مردیاں نے اللہ دیا مردیاں نے کیونکہ بے نیاز دا قرآن کہتا ہے اللہ پاک دا قرآن کہتا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یذبنہم ذکرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ رب دارا وکھاوے تیرا اسے عمل کماوے وہ سدھے جنت جا سارے پڑھو صلی اللہ اج نبی پاک دی قدر نہیں دین اسلام دی قدر نہیں کیونکہ سانو لبا ہے مفت وچ سانو لبا ہے مفت وچ لبا ہے
जिन्ने सियाने बुजुर्ग बैठे ने नौजवानों कदी इन्हां कोलों जिन्हां पाकिस्तान बनदा देखिया है ना इन्हां कोलों कदी दास्ताना पूछिया जे ते तुहानूं पता लग जाएगा कि पाकिस्तान अज सानू मस्जिदां बड़ियां बनाइयां मिल गईयां सानू नबी पाक दी हदीस दी कदर नहीं नमाज दी कदर नहीं अगर रमजान मुबारक आ रहा है असी रोजा रखिए ना रखिए सानू कोई पूछण वाला कुछ बोल पूछण वाला नहीं आदे रे कदर फुल्लादा गिर जंगी जाने आज सानू की पता मजहब इस्लाम किवें पहुंचया है ए कुरान किताबी शक्ल च किवें पहुंचया है बुखारी किवें पहुंची है मुस्लिम किवें पहुंची है अल्लाह जानदा है कुरान आओ मस्जिद दी दीवार ते दुआ लिखी है ओ किवें साडे तक पहुंची है आज सानू की पता सानू ते कट्टा भी नहीं वजया इस्लाम वास्ते आंदे ने कदर फुल्लादा गिर जगी जाने अते मुर्दे खावण वाली कदर फुल्लादा भुल जाने अते साफ दवादा वाली कदर नबी दा की जानन अते दुनियादार कमीने कदर नबी दा जानन वाले अते सौगर विच मदीने कदर यूसुफ दा मौलम होया अते पाइयां मिसर गयानू कदर नबी दा मौलम होसी अते कबरां विच बयानू उत्थे कदर पता लगेगा कि एक नमाज दी की कीमत सी ते एक हदीस इत्थे मुंडे दाढ़ी रख लैण ना तकरीर मैं कर रहा ते ये तुहानू लगी पई ध्यान मेरे वाल बस हुण मैं गल खत्म करन लगा है ये कोई मुंडा दाढ़ी रख लेना की रख ले ढिले पै गए तुहाडियां रखाउण नहीं लगा ये अल्लाह ने जिन्नू तौफीक देनी है ना उन्हें ही रखनी है क्यों जी दाढ़ी मुजाहिद साहब मोदी साहब जिन्नू उन्हें तौफीक दी उन्हें ही रखनी है मुंडे दाढ़ी रख लेना नवे नवे नौजवान बैठ जा बात कोई नहीं अब मेरे पता है इन्हें और पैसे ना सानू दिते मेरे को दिते ही नहीं अच्छा ते रख लेना दाढ़ी ते वो जनाब कोई कह दे ताना मार दे बंदा कोई मेना मार दे बंदे भी नहीं ना फिर अड़दे जदों बंदा दीन ते चले ना शैतान ने ते रोकना ही रोकना है कि बंदे भी आंदे जी तू हुणे नाल ही मौलवी बन गया तो हुणे नाल ही दाढ़ी रख लईए ते जे कोई सलवार नबी दी सुन्नत समझ के गिट्टियां तो ऊंची रख लवे ते ओनू ताने मारदे ने तू झोना लाउण चले है तू दाब लाउण चले है पानी लाउण चले है नबी पाक दी सुन्नत नू मजाक करदे ने ते ओ फौरन सलवार नीवी कर लैंदा है दाढ़ी रखी होवे ते लटा दिंदे ने लोग ताने मारदे ने चलिया तू दाढ़ी रखी होवे तेनू ताना वजदे ते तू कटा देना है सलवार ऊंची कीती होवे ताना वजदे ते तू नीवी कर लेना है कदी पुछ बिलाल कोलों जेड़े मेरे नबी दे दीन वास्ते कलमे वास्ते कोलिया ते लेट गए पर उन्हां सी कीता उन्हां सी नहीं कीता ते जाना दे नजराने पेश कर दिते मेरे बुजुर्गों खाली इस्लाम इस्लाम करना गल नहीं बनती मुसलमान कहना खाली गल नहीं बनती कलमा पढ़ने तो बाद बंदा ते हर मुसलमान है ते ये ते गल पक्की है लेकिन गल उदों बनेगी ईमान ते मुकम्मल उदों होएगा साडा असी मुसलमान मुकम्मल उदों बनांगे जदों कलमे दे उत्ते अमल करांगे इस कुरान ते अमल करांगे हदीस रसूल ते अमल करांगे अल्लाह मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए जितने बच्चे बुजुर्ग आए मेरी मावा भैन आईयां अल्लाह सब दान अपने दरबार च कबूल फरमाए डेढ़ घंटे के करीब तकरीबन डेढ़ घंटे के करीब टाइम हो चुका है ते देख लो पता ही नहीं लगा एक वक्त कितनी जल्दी गुजर गए अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए जितने उलमा कराम ने बयानात फरमाए अल्लाह पाक मौलाना वसीम अहमदी साहब दा कसूर तो सफर करके उन्हें अपने दरबार च कबूल फरमाए और भी जितने उलमा कराम आए ने इन्हां बच्चों ने जिन्होंने अज इनाम हासिल किए हैं अल्लाह अज दुआ जरा रल के करो। हमें बड़ी खुशी हुई। छोटा जा मोहम्मद सैन बच्चा किथे, मोहम्मद सैन बच्चा किथे बैठा?